بولی دلا دی بولی او جان دے دے او جان دے دے دلا دی بولی بندہ اونانو کے حال کیے مدینے جا کے سوالیاں دو مدینے جا کے نظر نہیں آئی وادی اچھا پتہ کے رشتہ ہے آدم میں حورہ دے کسے پڑھے یوسف علیہ السلام دا حسن پڑھے پڑھا کہتا ہے حضور کو نیچے دیکھا تیری آنکھ نہ جو لگی کیا دے اجے تو حورہ